محفوظ کا نقش پہلا ہوئی آن آخر رونمائی تیری کھلے عالم مالا دے باب نوری پہ گی جگ دے اندر دوہائی تیری شولے پھوک دے سردے سراؤں دے قدرت رحمان دی گٹا پر سائی تیری رنگ نور دے لابتے وچ آزم من دتی ہے سکیران آئی تیری عرض کیتا ہے کہ گل راز دی ہے گل راز دی ہے رکھیو راز اندر جس نے راز کھولے اپو راز آدم کھلے پے سن پارے قرآن والے کھول دتی جہاں کھا راز آدم الف لام علم ہے آپ اپنا درد کسے نوں وی آندا گھٹ نہیں ہے الف لام علم ہے آپ اپنا درد کسے نوں وی آندا گھٹ نہیں ہے لکھی ہوئی قرآن شریف اندر داستان حقیقت پجا دادا سورہ یوسف پڑھے تے پتہ چلے پچھا یوسف نے کتنا یعقوب رویا سورہ یوسف سے پڑھے تے پتا چلے پچھا یوسف نے کتنا یعقوب رویا پر ٹکڑے جگر کے دھر کے چھری تلے ابراہیم کدھر مایا ناز آدم سورہ یوسف کھلے پے سن پارے قرآن والے کھول دتی جا آنکھ آغاز آدم لکھی ہوئی قرآن شریف اندر داستان حقیقت مجاز آدم سورہ یوسف سے پڑھے تے پتا چلے پچھا یوسف نے کتنا یعقوب رویا پر ٹکڑے جگر دے دھر کے چھری تلے ابراہیم کدھرے مایا ناز آدم میری گل بھی ہے کوئی گل نہیں ہے پر گل فلے دے نال ہی مکدی ہے میں تے ویکھیا چپ نہیں رہ سکیا بل میں فطرت دا نرا گماز آدم اول روز تو کعبے تو ہٹیا نہیں اول روز تو کعبے تو ہٹیا نہیں بھگتان نال اس پر یا کئی بار کعبہ پر دتی بانگ بلال نے چھت کر کے آؤ شروع ہے وقت نماز آدم اے تقویم مقصد اس نو عشق مجمع مجمع وچ سرے دے پہاڑ کٹھا متھا ٹیک پتال دی وچ پستی پستی وچ پا گیا فراز آدم او شاہ والے او او شاہ والے او بالکل قریب نہ ہو لگی ہوئی ہے پہاڑ نمرود والی اے گلزار مخصوص خلیل واسطے ابراہیم صورت ہے اعجاز آدم اسی انجا اتنے بیٹھ کے آخدے نہیں ابراہیم نے دتی دوا سانو اسی انجا اتنے بیٹھ کے آخدے نہیں ابراہیم نے دتی دوا سانو آزم جشن میلاد مناؤ کیوں جے آئے بزم وچ بندہ نواز آدم بابا علینا چل بلا کر کیا بات ہے.